جمعے دا دن ہے، محرم دا مہینہ ہے، تے میں ذکر اس مومن دا چھیڑن لگا ہاں جیڑا عام مومن نہیں ہے، مومنہ دا بھی سردار ہے۔ اے مدینے دا مومن ہے، رسول دا دوترے، علی دا بچڑے، فاطمہ دا جگر پارے، حسن دا ویرے، زینب دا بھراوے، اے سنیا دا پیرے، ادا نا حسین شبیرے۔ اے مدینے تو چلے مکے آئے، مکے تو چلے کربلا آئے، لگا دیتی دکان، سجا دیتا بازار، قدرت دی آواز آئی حسین مال ویچیں گا، یا اللہ حاضرہ، فرمایا حسین میں ڈیمانڈ پیا کرنے، تیرا بڑھاپا لوانگا، بچے لوانگا، بھائی لوانگا، وطن لوانگا، بھکھیاں تے پیاسیاں رکھاں گا، میں تیرے گھر دیاں بی بیاں نوں قیدی بنا